جے جسم تیرا ہے تے آپ دے ہاتھ دیاں 6 انگلیاں کر کے بکھا. جے جسم تیرے تے تیری مرضی چل دیئے تے اپنیاں لتاں 3 کر کے دکھا. اور جے تیرے جسم تے مرضی تیری چل دیئے تے آنٹی ہے سر دے جڑے وال کالے ہو گئے نے چٹے ہو گئے نے کالے کر کے بکھا. میں تینوں دساں بھی تیرے جسم تے مرضی تیری کے میں چل دیئے تو چلا کے تے بکھا. جوانوں آ ٹوٹیاں پھٹیاں کڑیاں پیچھے اپنا ٹائم ضائع نہ کرو. یاریاں پاؤ سچے رب نال. اینا کڑیاں چو تو انو کی لپنا ہے, اینا عورتاں چو تو انو کی لپنا ہے. اے تا مردہ دیاں سکیاں نہیں جڑے مرد وچارے مرد پیدا ہون تو لگ کے مرد تک عورت دی خدمت نہیں کردہ تے ہور کی کردہ ہے. پیدا ہوندہ ہے تھوڑا جا بڑا ہوندہ ہے انہوں آکھیا جاندہ ہے ماں دی عزت کرنی ہے. ماں سوچارا جوان ہون تک ماں دی خدمت لگا رہندہ ہے. ماں کون ہے؟ ماں عورت ہے. تے جدو جناب پھر شادی پھر جد جوان ہوندہ ہے انہیں دنوں پہنا جوان ہو جانیاں نے پھر وہ دے زماج پہ جاندہ پہنا تیری عزت نے. وہ بچارہ زندگی کما کما کے پہنا دی خدمت کردہ رہندہ ہے. پہن کون ہے؟ پہن عورت ہے. پھر جناب شادی کر لیندہ ہے. شادی تو بعد دسیا جاندہ ہے اے تیری بیوی ہے, اے دی روٹی تیرے ذمے, اے دا نانو نفقہ تیرے ذمے, اینو کپڑے توں لے آکے دینے, اینو جتی توں لے آکے دینی. وہ بچارہ زندگی ساری وہ دی خدمت گزاردہ ہے. وہ دے وار سفید ہو جاندے نے, سر تے بٹھل اٹھاندہ ہے, عورت دی خدمت کردہ ہے. وہ نہیں در بیٹیاں جوان ہو جاندیاں نے, اے تیریاں بیٹیاں نے, اینا دی شادی تو کرنی ہے. شادی کرن واسطے بچارہ ماریا پھردہ ہے. تو عید والے دن سکون کرنا ہے, وہ عید والے دن بھی جناب توجہ پھردہ ہے. ساری زندگی عورت دی خدمت وچ مرد نگاہ دیندہ ہے. تے عورت ہوئے جڑی آج اسلام آباد دے روڈ تے کھلوتی ہے. عورت ایڈی بے وفا ہے کہ آج اسلام آباد دے روڈ تے کھلوتی ہے تے کھلو کے کہہ رہی ہو جسم بھی میرا مرضی بھی میری. جے جسم تیرا ہے تے آپ دے ہاتھ دیاں 6 انگلیاں کر کے بکھا. جے جسم تیرے تے تیری مرضی چل دیئے تے اپنیاں لتاں 3 کر کے دکھا. اور جے تیرے جسم تے مرضی تیری چل دیئے تے آنٹی ہے سر دے جڑے وال کالے ہو گئے نے چٹے ہو گئے نے کالے کر کے بکھا. میں تینوں دساں بھی تیرے جسم تے مرضی تیری کے میں چل دیئے تو چلا کے تے بکھا. میں ہر نیک عورت, ہر باحیا, ہر با پردہ عورت, میں وہ دی عزت دا قائل ہاں. وہ دی عزت نو میں سلوٹ مارنا, وہ دی عزت دی پاسداری حفاظت کرنا میری ذمہ داری ہے. لیکن ایسی عورت جڑی رب دی نہ شکریے, مرد دی نہ شکریے, ایسی عورت دی کوئی حیثیت نہیں معاشرے دے اندر. جسم بھی میرا مرضی بھی میری. یہ مرضی تیری ہے تے تو منڈا جمے آن, کڑی کا تو جمی پہنی. یہ تیری مرضی تے تو مذکر جمے آن, لڑکا جمے آن, عورت کا تو جمی. یہ مرضی تیری ہے تے تینوں کیوں تین بیٹیاں جنم دین تو بعد تینوں کیوں مرد طلاق دے دیندہ ہے؟ لڑکے جمیا کر خاں. یہ تیرے جسم تے تیری مرضی چل دی چلا خاں. جاہل عورت. قرآن دیکھو. ہاں اگر مسلمان عورتاں نے تے میرا پیغام ہے انہوں نے, تے جے اسلام والیاں نہیں تو پھر سانو کا دی لوڑ ہے. گالے اسلام والیاں عورتاں نے